ساری زندگی میری داڑھی چٹی ہو گئی، میرے دل وچ کدی خیال بھی نہیں آیا کہ میں حضور دی زیارت کرا، خیال بھی نہیں آیا۔ ہاں کئی لوگ ایویں چپڑا مار دیں، میں کہو جلیا تو پیرا دے، کدی تے مالک گزرن گے نا جناب۔ ہاں اسی کوئی لاہور تو لے تھے تک کوئی گل نہیں کی تھی، ہمیں یہ خوشخبری ہوئی کچھ نہیں، اسی آ گئے۔ صحابہ نے کہا جی حکم تو تے گھوڑے سمندر پا دیں گے، اگلی گل چھڈو، اتھے اسی ڈوبنا ہے، ہم شہید ہونا ہے، گل ساڈا اتنا ہی کم ہے، اسی گھوڑے لے کے بدر وچ آ گئے، بس اتنی بات ہے۔ ہن اللہ جانے یا اللہ دا رسول جانے، جے کٹ پئی تاویں سبحان اللہ، انج وی سجن واہ واہ تے انج وی سجن واہ واہ گوارن بڑے توجہ۔ مینوں جدوں کوٹ لکھپت جیل وچ لے گئے نا، مینوں جاندے جناب پہلے ایتھے بدیا پیچھے او ویل چیئر ہور سی پیچھے بند دیتا، پھر مینوں انہاں ایتھے بند دیتا۔ وہ بڑیاں جدید قسم دی ہتھ کڑیاں آئیاں اج کل، اللہ تانوں محفوظ رکھے، جے لگے تے حضور دے نام دی لگے۔ چوری کر کے ہتھ کڑی لوائی تے کی لوائی، قتل کر کے ہتھ کڑی لوائی تے کی لوائی۔ جدوں غازی عبدالقیوم دی ماں نے ویکھیا نا ہتھ کڑی لگی ہوئی، ہزارے تو چل کے کراچی گئی تے انہاں نے آپ دیدہ ہو گئیاں تے غازی عبدالقیوم کہنے لگے ماں جلی ہوئی ہیں، یہ ہتھ کڑی نہیں ہے تے پھلاں دے گجرے سمجھ آئی نا۔ میں جدوں ہتھ کڑی انہاں مینوں لائی نے تے اگے بدھی انج کر کے ہاتھ بن دیتے تے میں اپنے ہاتھاں نوں انج کر کے تھوڑا جہا کھولیا، میں کہا ہاتھوں دسو حضور دے نام تے کتنے واری حلوے کھادے نے، کتنی بریانیاں کھادیاں نے، کتنے پیسے کمائے نے، اج مزہ آیا کہ نہ آیا؟ ہاتھ بولے تے نہیں بولن گے تا قیامت نوں۔ میں کہا اج دسو صحیح دل نال دسو، اج ایتھے اج تینوں پانی دین والا بھی ایتھے کوئی نہیں، پانی دین والا بھی مینوں بندہ کوئی نہیں سی، ہتھ کڑیاں لگی ہوئیاں، جیل دی کوٹھڑی تے ایڈے ایڈے اودے اندر لال بیگ تے نہ مینوں کوئی وضو کران والا، تے میں اپنے ہتھاں نوں کہا، میں کہا دسو اے مزہ آیا کہ نہ آیا؟ میرے ہاتھ پھر خوشی نال بولدے کہنے لگے اج ہی تو مزہ آیا، لطف سجن دم بدم کارے سجن انج وی سجن واہ واہ تے انج وی سجن واہ۔